طيرا ابابیل مالک مرضی والے ادھرو ہاتھیاں دا لشکر ادھرو اودے ابابیلاں دا لشکر تے میں عرض بیا کرنے مالک بے پرواہ وے مرضی والے اپنی مرضی تے آوے تے پرندیاں کولوں ہاتھیاں نوں مروا دے وے مالک جو ہویا رب جو ہویا کل اللہ مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير انك على كل شيء قدير مالک الملک ہر چیز تے قادر کریم ہے میرے ویرو اس دنیا دا مالک نہیں بلکہ اس دن بھی حاکمیت دی ہوے گی مالک آپ ہوے گا جدو اعلان ہوے گا اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض اثقالہا وقال الانسان ما لہا جس دن زمین پھٹ جائے گی پہاڑ روئی دی طرح اڑ جان گے ہر کوئی اپنا نام اعمال لے کے اودی عدالت وچ حاضر ہوے گا مولا تو اپنی بندیاں نال معاملہ کی کرے گا سنو اللہ دا قرآن اللہ نے فرمایا فمیا مل مسکالا ذرت خیر یرا ومیا مل مسکالا ذرت شر یرا جو کسی نے دنیا تے کیتا ہے رائی برابر خیر کیتا ہے اُدا بدلہ بھی دیاں گا رائی برابر شر کیتا ہے اُدا بدلہ بھی دیاں گا میری عدالت وچ پورا پورا تولیا جائے گا کسے نال زیادتی نہیں ہوے گی کسے نال کمی نہیں ہوے گی میرے ویرو عدالت اللہ دی حکومت اللہ دی اختیار اللہ دا قبضہ اللہ دا ہوے گا اللہ دی عدالت وچ سب نے پیش ہونے سب نے حاضر ہونے اللہ فرماندا ہے حکومت میری عدالت میری اختیار میرا قبضہ میرا میری عدالت وچ لینا لگیاں ہون گیاں امیر بھی غریب بھی ادنا بھی آلہ بھی مالک بھی نوکر بھی حاکم بھی محکوم بھی امام بھی مقتدی بھی پیر بھی مرید بھی ہر کوئی میرے دربار وچ پیش ہوے گا اور اللہ پوچھے گا دسو لمن الملک اليوم جدو میرے ویرو پوچھیا جائے گا آج مالک کون حاکم کون کوئی جواب نہیں ملے گا اودی عدالت جو آواز آئے گی سن لو للہ الواحد القہار اج اللہ واحد القہار دی حکومت اودا اختیار ہے او مالک ہے اللہ تو علاوہ کوئی مالک نہیں میرے ویرو دی عدالت وچ لینا لگیاں ہون گیاں ماں دی کولوں دور پیو پتر کولوں دور یار یار کولوں نس جائے گا کوئی کسے دا مددگار نہیں ہوے گا من ذلذی یشفع عندہ الا باذنہ اللہ تو علاوہ کسے کول حق نہیں ہوے گا مگر او لوگ شفاعت کرن گے بولن گے مدد کرن گے جنہاں نو اللہ حق دےوے گا اللہ جنہاں نو حق دےوے گا ویسے تو میرے بھائیو اللہ نے کئیاں نو حق دتا ہے نیک اولاد میں عرض بیا کرنے بولے گی حافظ قرآن بولے گا بذات خود قرآن بولے گا روزہ بولے گا حج بولے گا زکات بولے گی صدقہ و خیرات بولے گا میرے بھائی میرے دوست میرے بزرگ مرحوم الحاج محمد وحید اختر صاحب دے عیسیٰ علیہ السلام واسطے جتنیاں مسجد دی خدمت کی دی گئی ہے ہر مسجد دی درو دیوار بولن گے میرے نبی نے فرمایا صدقہ جاریہ بولے گا مگر میرے ویرو یاد رکھیو ہر کسے دی اللہ نے سوارش دی حد محدود رکھی ہے پر قربان جاواں
اوٹھی قضا تو بھی ہوئے گی جدی اللہ نے کوئی حد نہیں رکھی ہے جدا اللہ نے کوئی جناب بننا نہیں پایا رب تعالیٰ نے لا محدود نو جناب اختیار دیتے نے میرے ویروں میں کدی گل کرن لگ گئے جدا کلمہ پڑھنے آ امتی کہلانے آ جدے تے درود پڑھنے آ لج پال نبی ہوئے گا اللہ فرماندا ہے عدالت میری ہوئے گی وکالت میرے محبوب دی ہوئے گی اللہ اکبر مجرم میرے ہون گے سفارش دی ہوئے گی دین والا میں ہوواں گا لین والا او ہوئے گا اللہ اکبر سبحان اللہ او لج پال نبی ہوئے گا جڑا نبی کہندا ہے امتی یا غم نہ کری فکر نہ کری پریشان نہ ہوویں سارے تیرے رشتے بڑے پیارے تے مضبوط تے محبت والے نے پر او الحاج محمد وحید اختر غم نہ کری اگر میلاد میرا منوندا رہیاں میں درود میرے تے پڑھدا رہیاں میں محبت میری دا چرچا کردا رہیاں میں موت آ جائے گی دیاں روندیاں رہ جان گیاں بیوی روندی رہ جائے گی پتر روندے رہ جان گے پیراواں نے روندیاں رہ جانا وی اج پوچھو نا پتراں کولوں کہندے نے باپ نہیں تے کچھ بھی نہیں ساری دنیا موجود ہے پر باپ دیاں اپنیاں بہارا نے کیونکہ حضرت میاں صاحب عارفے کڑی فرمند نے کہ باپ مرے سر ننگا ہووے تے بھائی مرنے کنڈ خالی پوچھو نا بھائی پتراں کولوں پوچھو نہ سعید کولوں پوچھو نہ خالد کولوں ظفر کولوں دیگر بھائیاں کولوں بھرا بڑیاں پیرے پیاریاں چیزاں ہوندیاں نے میرے ویرو باپ مرے سر ننگا ہووے تے بھائی مرنے کنڈ خالی ماما باجی محمدی بخشا تے کون کرے وڈیاں دا خاندان دے وڈیاں لوگاں دا بڑا بھرم ہوندا ہے انہاں میرے بھائیاں دے چاچا حضور بیٹھے نے قبلہ کرم صاحب موجود نے اے کہندے نے خاندان دے ساڈے وڈے نے میں کئی واری پچھیا خالد نے کیا حافظ صاحب بس وڈا بھرا وے جو کہہ دتا ہے وئیر نے بس اوہی ہوے گا بھراواں دے بڑے مان ہوندے نے پر بھائیاں باجی اے ماں محمدی بخشا تے کون کرے رکھوالی تے بھائی بھائیاں دے دشمنی ہوں دے تے بھائی بھائیاں دی تاج محمدی تے ماواں ٹھڈیاں اتنے پیارے رشتے خوبصورت رشتے عرض پیا کرنے موت آ جائے گی دیاں روندیاں رہ جان گیاں پوچھو نا اج وہی دیاں کولوں کہندیاں نے مولوی صاحب پیو نہیں دنیا اجڑ گئی ہے اندھیر ہو گیا ہے پتہ نہیں بھرا خیال کرن گے یا نہیں کرن گے جنہاں نوں اللہ توفیق دے دے بھیڑا دا خیال کر دینے پر میرے ویرو دیاں دا پیکا ماں پیو نل ہوندے جدو ماں باپ ٹر جان میرا باپ میں چنگا بھی خیال کرن والے ہون پر میں اکثر پیشتر ویکھیا ہے جنہاں دے ماں پیو ٹر جان دینے دیاں دا پیکا مک جان دے اللہ اکبر دیاں روندیاں رہ گئیاں پتر روندے رہ گئے پھر اندھیری کوٹھڑی وچ اپنے ہتھی کیونکہ حکم جو شریعت دے تنے تنا اکیلے لٹا کے واپس آ گئے نے پر وا لج پال نبی وا کریم نبی وا مہربان نبی جتھے نال کوئی رشتہ نہیں جاندا میرے ویرو اتھے کملی والا آوے گا تے آ کملی ہے